سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے اے علی جی گل سنو نا جدو عورت نو کفن دتا جاندا ہے تے عورت دے اپ ڈاؤن ساخت جیڑی ہے او دا بعض دفعہ غبار جڑا نظر آوندا ہے میں نہیں چاہندی میں محمد دی بیٹیاں میں نہیں چاہندی میرے فوت ہون تو بعد میری ساخت تے بھی کسی دی نظر پے جائے علی جی میں نہیں چاہندی کہ میرے فوت ہون تو بعد میرے جسم دی جڑی ساخت ہے او دے اوتے بھی کسی دی نظر پے جائے اللہ اکبر اللہ فرما جی فاطمہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے اے علی جی گل سنو نا جدوں میں فوت ہو جاواں نا تے دن دے اجالے اندر نہیں میرا جنازہ اٹھانا بلکہ رات دیاں تاریکیاں اندر اٹھانا ہے میں نہیں چاہندی میں محمد دی بیٹیاں میں محمد دی دھیاں میرے جسم تے کسی غیر محرم دی نظر پے جائے اللہ اکبر اللہ میرے محترم بھائیو میں ایک حدیث پڑھتا ہوں ماں جی فاطمہ رضی اللہ تعالی عنہا جدوں بھی گھر اندروں نکلن لگدیاں تے جناب بڑی بڑی چادر اور بھاری چادر لے کے نکلدیاں ماں جی فاطمہ رضی اللہ تعالی عنہا جدوں لگدیاں جاندیاں پیراں دے نشان ختم ہوندے جاندے جناب چادر جڑی ہے زمین تے جناب گھسیٹدی جاندی ہے پئی کسے پوچھن والے پوچھیا نا اے ماں فاطمہ رضی اللہ تعالی عنہا کی گل ہے اتنی بھاری چادر اتنی لمبی چادر لین دا مطلب کی ہے تے ماں جی فاطمہ دا جملہ کی ہے فرمایا میں محمد دی بیٹیاں میں محمد دی دھیاں میں نہیں چاہندی کہ میرے گزرن تو بعد میرے قدماں تے بھی کسی غیر محرم دی نظر پے جائے اللہ اکبر اللہ میرے محترم بھائیو اج اسی دھی اوتھے دینے ہاں اج اسی بیٹی اوتھے دینے ہاں جتھے منڈے دے نال جناب قلعہ لگ جائے منڈے دے نام جناب پلاٹ لگ جائے لیکن ماں جی فاطمہ رضی اللہ تعالی عنہا دا نکاح کیتا ہے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم کی فرماتے نے فرمایا بیٹی فاطمہ گل سننا میں علی دے نال تیرا نکاح کرنا چاہنا وا تے میری بیٹی فاطمہ میں علی دی جائیداد نہیں ویکھی میں علی دی شہرت نہیں ویکھی میں علی دے کول پیسہ نہیں ویکھیا اے فاطمہ میں علی دے کول ویکھیا ہے حیا ویکھیا ہے شرم ویکھیا ہے برم ویکھیا ہے تے میری بیٹی فاطمہ تے تو جدوں علی دے گھر جانا ہے شرم دے نال حیا دے نال زندگی گزارنی ہے اگر جناب دو دناں دیاں تینا دناں دا کھانا نہ بھی ملے نا اپنے خامن دے گھر رہنا ہے تے جڑیاں خاندانی دھیاں ہوندیاں نے میرے محترم بھائیو وہ اپنے دلاں دے اندر ایک قبرستان بنا لیندیاں نے انہاں نوں کوئی دکھ آوے کوئی تکلیف آوے تو اپنے ماں باپ اگے نہیں پیش کردیاں تے ماں جی فاطمہ رضی اللہ تعالی عنہا نے حق ادا کر چھڑیا ایک دن ہوندا کی ہے سیدنا علی رضی اللہ تعالی عنہ دی اجازت دے نال نبی پاک دے کول گئیاں نے کہندیاں نے بابا جی گل سنو نا ہاتھاں دے ویکھو چھالے بن کے نے موڈے تے نشان پے گئے نے اے بابا جی
ਜਿਹੜੀਆਂ ਔਰਤਾਂ ਇਹ ਜਨਾਬ ਨਿਕਲਦੀਆਂ ਨੇ